نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن سيدنا وسندنا وإمامنا وإمام الكائنات أسوة رأفة شفقة كافة للناس بشيرا ونذيرا صلى الله تعالى عليه وسلم تسليما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب العالمين. اللہ رب ذوالجلال والکمال نے قرآن مقدس دے اندر ایک جماعت دے امتحان دا ذکر فرمایا کہ روئے زمین تے ایک ایسی زرین بہترین اور حسین جماعت تیار ہوئی جس جماعت دے تیار کرن دے اندر 23 سال نبوت دا زمانہ خرچ ہویا اور لگا. 23 سالہ محنت تو بعد جڑی جماعت اللہ دے پاک رسول حضرت محمد مقبول ابو بطول با اصول صلی اللہ علیہ وسلم نے تیار فرمائی، پھر اللہ پاک نے ڈائریکٹ اس جماعت دا امتحان خود لیا اور وہ جماعت روئے زمین تے ایسی تیار ہوئی
کہ کائنات دے اندر جتنیاں جماعتاں پہلے گزریاں بعد وچ آسن انہاں دے دور وچ آئیاں انہاں تمام جماعتاں نالوں افضل اعلیٰ تے سردار جماعت اس جیسی جماعت نہ پہلے گزری تے نہ قیامت دی صبح تک پھر آوے۔ پھر اللہ پاک نے جڑا امتحان لیا وجود وچ اس حصے دا امتحان لیا جڑا حصہ پورے وجود دا سردار ہے۔ سالم انسان دا جسم اس دے اندر ایک ٹکڑا تے لوتھڑا اللہ رکھیا جس دا نا دل ہے، قلب۔ او دل جیویں سارے جسم دا سردار ہے اور پورے وجود تے ڈھانچے دا دار و مدار بندے دے دل تے ہے۔ اگر دل ٹھیک ہے تے باقی تمام تر معاملات ٹھیک ہے۔ اور بندہ جڑی نیت تے ارادہ رکھدا ہے، اللہ دے رسول نے فرمایا انما الاعمال بالنیات، تمام انسان دے اعمال دا دار و مدار بندے دی نیت ہے اور نیت دا تعلق دل نال ہے۔ نیت دا تعلق دل نال ہے۔ اس واسطے اگر دل دی نیت ٹھیک ہے تو سارے عمل ٹھیک ہے، اگر نیت خرابی آ گئی بڑے تو بڑا عمل اللہ تباہ تے برباد کر دیتا ہے۔ اس عمل دی کوئی اللہ دے ہاں نہ کوئی قدر ہے، نہ اس واسطے کوئی اجر ہے، نہ اس واسطے کوئی ثواب ہے، نہ اس کا کوئی صلہ ہے، نہ کوئی بدلہ ہے۔ حبطت اعمالہم فلا نقیم لہم یوم القیامت وزنا، اس عمل دا دن قیامت دے ترازو وچ رکھ کے اللہ وزن ہی نہیں کرنا، چونکہ او دی بری نیت دی وجہ نال اس دا عمل سارا برباد ہو گیا۔ اور بندہ جڑا ایمان قبول کردا ہے اس ایمان دا کوٹھا تے گھر بھی اللہ دل نو بنایا ہے۔ اللہ فرماتا ہے اولئک کتب فی قلوبہم الایمان، میرا پیغمبر میں اپنی رحمت علی قلم نال جڑا ایمان لکھا ہے وہ تیرے صحابہ دے دل تے لکھے ہے۔ اس واسطے اللہ نے جدو امتحان لیا کیڑی جماعت، توجہ ہے، جس جماعت دی درس گاہ بیت اللہ، جس دا مدرس محمد الرسول اللہ، جس دا ممتحن اللہ، جنہ دی نصابی کتاب کلام اللہ، توجہ ہے، او جماعت جڑی اللہ دے رسول نے تیار کیتی ایسی درسگاہ وچ تیار کیتی جڑی درسگاہ بھی پورے روح زمین تے بے مثال ہے۔ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارک وہدی للعالمین، پوری کائنات واسطے ہدایت دا مرکز، پوری کائنات واسطے ہدایت پھٹ دی ہے بیت اللہ وچوں۔ ہدایت کتوں پھٹ دی؟ جنم لے رہی ہے، پھٹ رہی ہے، پیدا ہو رہی ہے، جم رہی ہے، او بیت اللہ مرکز ہے۔ اگر توجہ کرو تو اور گل دساں، ول بیت اللہ ہدایت دا بھی مرکز، ہدایت دا بھی معیار، ایمان دا بھی معیار، تیری میری نماز تے کلمے دا بھی معیار۔ جیڑی نماز بیت اللہ وچ اوہی نماز تیرے کول، جیڑی آزان بیت اللہ وچ او آزان تیرے کول، تو سمجھ لے کہ جیڑی چیز ہدایت والے مرکز وچوں آئی ہے وہی اصل دین ہے۔ توجہ ہے؟ اس واسطے اللہ نے اپنے پیغمبر محمد الرسول اللہ دی جماعت اور مقدس جماعت، ایسی تقدس والی جماعت امتحان لیا اور اس جماعت دیاں جتنیاں کلاساں تیار ہوئیاں، اس جماعت دیاں، وہ بولو تو صحیح، جتنیاں کلاساں تیار ہوئیاں وہ 8 کلاساں بڑھ دیا۔ وہ کلاساں کتنی بڑھ دیا نا؟ 8 بڑھ دیا۔
اللہ نے 8 جماعتاں دا ذکر قرآن وچ کیتا، 8 دی 8 پاس ہو گئی اور میرٹ تے پاس ہوئیاں، جتھے رشوت کر کے بھی پاس نہیں کرایا گیا، سفارش نال بھی پاس، لالچ تے دھمکی نال بھی پاس۔ بولو آج انج ہوندا ہے کہ نہیں؟ بچہ تیرا پاس نہیں ہو رہا، سند نہیں مل رہی، اتھے پیسہ بھی چلتا ہے، لالچ بھی چل ویندی ہے، اتو کسے وڈے دی دھمکی بھی چل ویندی ہے، نالائق تو نالائق بندے نو بھی سند مل ویندی ہے، نالائق او فیل جڑا 0/0 فیل ہوئے او بھی پاس ہو سکتا ہے۔ اللہ فرماتا ہے میرے پیغمبر دی جماعت جتھے پاس ہوئیے اتھے لالچ بھی نہیں چلدی، رشوت بھی نہیں چلدی، دھمکی بھی نہیں چلدی، کسے دا تعلق بھی نہیں چلتا۔ او جماعت مکمل میرٹ تے پاس ہوئی، 8 کلاساں میرٹ تے پاس ہوئی۔ ہن کلاساں دساں، پہلی کلاس مہاجرین، ہن گن دے ونجو، دوسری کلاس انصار، تیسری کلاس بدر والے، چوتھی کلاس احد والے، پنجویں کلاس احزاب والے، 6ویں کلاس حنین والے، 7ویں کلاس بیعت رضوان والے، توجہ ہے، 8ویں کلاس فتح مکہ والے۔ اے 8 کلاساں تیار ہوئیاں، 8 دا ذکر اللہ قرآن وچ کیتا تے ساریاں دی کامیابی دا کٹھا اعلان کیتا تے پہلا ابتدا تے افتتاح اتھوں کیتا، اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ وأجر عظیم۔ اللہ فرماتا ہے اولئک، اے میرا پیغمبر تیرے نال گل کر رہے ہیں۔ اور توجہ کرائے بھائی، آج اس پوری جماعت دا رزلٹ کڈنا ہے، ہر چیز دا نتیجہ قرآن پاک وچوں اخذ کرنا ہے، تے میں تواڈی جھولی وچ پاونا چاہنا، مگر جاگدے بندے ہوئے تا، سوتےاں بندے دا اس عنوان نال کوئی تعلق نہیں، دل دماغ بیدار بیٹھا ہوئے، ہوشیار باش ہو کے کلام سنو۔ اولئک، اے میرا پاک پیغمبر ایک گل تیرے نال پیا کردا، اے میرا پیغمبر گفتگو میری تیرے نال پہ ہوندی ہے۔ اللہ میرے نال کیوں کر؟ اللہ فرماتا ہے محنت جو تیری ہے، اے میرا پیغمبر مشقت تا تو کیتی ہے، تیار تا تو کیتی، پڑھائیاں تا تو کیتی ہے، صفائیاں تا تو کیتی ہے، اے میرے پاک پیغمبر اس جماعت تے رات دن تیری محنت لگی ہے، تیری محنت دے نتیجے وچوں کہ یہ تیار تھی گئی ہے، اس واسطے میں تیری تسلی واسطے گل پیا کرے نا۔ ہوراں نو کیڑا پتہ جنہاں نو پکیاں پکائیاں مل ونجن، جنہاں نو بڑیاں جڑیاں مل ونجن، انہاں بے قدریاں نو قدر نہیں ہوندی۔ اے میرا پیغمبر محنت تو کیتی ہے، اس جماعت دی تینوں قدر ہے، اس جماعت دی قدر دا تینوں پتہ ہے میرا پیغمبر، اس وقت میں تیری تسلی واسطے گل پیا کرے نا، تیرے دلاں سے واسطے گل پیا کرے نا۔ اولئک، اے جتنیاں کلاساں بیٹھیاں
انہاں ساریاں دے بارے میں گل تیرے نال پیا کریندا میرا محمد رسول اللہ اللہ کے گل پیا کریندا اللہ فرماندا ہے سونیا محنت تا تو کیتی ائی صفائی تا تو کیتی ائی منجائی تا تو کیتی ائی پڑھائی تا تو کیتی ائی رات دن انہاں تے پہرا تا تو دتا ائی تعلیماں تا تو دتیاں نی حج دا عمل تو سکھائی نماز دا عمل تو سکھائی روزہ پریکٹیکل کر کے تو سکھائی وضو دا طریقہ تو سکھائی ایمان انہاں تو سکھائی اسلام انہاں تک تو پہنچائی قرآن دیا تلاوت کر کے انہاں دے ایمان مزین تو کیتا میرا پیغمبر اس وقت میں تیری تسلی واسطے گل پیا کرنا تیرے دلاں سے واسطے گل پیا کرنا گل کے لیے امتحان اللہ انہاں دے امتحان واسطے میں کوئی اور بندہ نہیں چنیا اور کسے دا انتخاب نہیں کیتا انہاں دا امتحان میں آپ لے آئی انہاں دا امتحان میں آپ لیا کسے نتھو نو کسے خیرے نو کسے ایرے نو کسے خیرے نو کسے وغیرے نو میں نہیں بلایا اتھے آون نہیں دیتا کیوں میرا پیغمبر جیڑی شہدہ امتحان لینا ہے وہ اگر امتحان نبی بھی لوے تے انہوں پتہ چلنا کوئی نہیں اگر ولی کرے تو انہوں پتہ نہیں لگنا اور رزلٹ تک نہیں پہنچنا انہوں حقیقت حال معلوم نہیں ہونی چونکہ امتحان انہاں دے ہتھاں دا تا کوئی نہیں انہاں دی تحریر دا نہیں انہاں دی تقریر دا نہیں انہاں دی تنویر دا نہیں انہاں دی تبشیر دا نہیں انہاں دی تفسیر دا نہیں انہاں دی تعمیل دا نہیں انہاں دی تکمیل دا نہیں انہاں دی تجمیل دا نہیں انہاں دی تحسین دا نہیں انہاں دی تصویر دا نہیں امتحان جڑی شے دا میں لیندا پیا او امتحان ایسی جگہ دا لے رہا جڑی چیز پردیاں وچ راندی ہے جڑی چیز چھپی تے ٹھکی تے لکی راندی ہے اتھے نہ نبی دی نظر پہنچے نہ ولی دی نظر پہنچے نہ کسے ملک مقرب دی نظر پہنچے نہ کسے جن دی نظر پہنچے نہ کسے فرشتے دی نظر پہنچے نہ کسے نوری دی نہ کسے ناری دی نہ کسے خاکی دی نہ کسے اول دی نہ آخر دی نہ اپنے دی نہ پرائے دی نہ سجن دی نہ دشمن دی نہ کسے جیندے دی تے نہ کسے موئے دی نظر اتھے نہیں پہنچ دی جتھے میں امتحان پہ لینا وہ امتحان کیڑی چیز ہے جتھے نبی دی نظر بھی نہیں پہنچ دی اللہ فرماندا امتحان اللہ قلوبہم میں انہاں دا ڈائریکٹ دلاں دا امتحان لیا توجہ کرو بھائی یہ گل ہے بڑی قابل غور چونکہ صحابہ کرام دا مقام بڑا نازک ہے صحابہ دے متعلق رائی دے دانے دے برابر بندے کو لو کوہتائی ہو ونجے تے اللہ فرماتا ہے ستیہ ناس ہو گیا بڑا تو سا اتھے ون کے اٹیک کیتا جتھے میرے محمد دی محنت چل رہی جاگ دے پہو امتحان اللہ میں انہاں دا امتحان ہتھاں دا بھی نہیں لیا انہاں دیاں اکھاں دا بھی نہیں لیا انہاں دے کناں دا بھی نہیں لیا جو بندہ آکھے چلو ٹھیک ہے من گیتا انہاں کناں نال قرآن سنیا من گیتا انہاں محمد اکھاں نال محمد نو ویکھے انہاں اکھاں نال بیت اللہ نو ویکھے انہاں اکھاں نال مدینہ منورہ نو دیکھے انہاں اکھاں نال حجر اسود نو دیکھے مقام ابراہیم نو دیکھے مینا نو دیکھے عرفات نو دیکھے مزدلفہ نو دیکھے انہاں دی اکھاں بھی ٹھیک ہیں انہاں دے کن بھی ٹھیک ہیں ہتھاں نال انہاں کم جہاد والا کیتا بھی ٹھیک ہے پیراں نال چل کے میدان بدر وچ گئے میدان احد وچ گئے مقام احزاب تے گئے مقام حنین تے گئے مقام بدر تے گئے مقام احد تے گئے اے گلاں ٹھیک ہیں بندہ اٹیک کرن والا دے اتوں تا ٹھیک ہن وچوں انہاں دی نیت ٹھیک کوئی نہیں اتو تو کلمہ پڑھ دیں تے اندروں اندروں کوئی نہ پڑھ دیں اتو ہورن تے وچوں ہورن بندہ یہ اٹیک کر سکتا ہے اللہ فرماندا ہے میں امتحان ہی اس جگہ دلے جتھے کوئی وڈے تو وڈا دشمن بھی حملہ کر کے کامیاب نہ ہوئے
اللہ دا میں پورے وجود دے کسے شے دا امتحان نہیں لیا، میں اتھے ون کے امتحان لے آئے۔ اللہ کے امتحان لے آئی۔ اللہ فرماتا امتحان اللہ، میں انہاں دے دلاں دے اندر جھانک کے ویکھیا، انہاں دے دلاں دے اندر میں جھانک کے ویکھیا، او جڑے دل نال ایمان بندہ قبول کریندا ہے، جڑے دل نال رسالت دی گواہی دیندا ہے، جڑے دل نال ایمان تے اسلام دیاں گواہیاں پیش کریندا ہے، اس دل دا میں امتحان لیا تے ول اس دل نو جڑے ویلے میں جھانک کے ویکھیا، اللہ فرماندا ہے ول آؤ تانوں ویکھاں مینوں محمد پاک دے صحابہ دے دل وچ کیڑی شے ملی۔ او دروازے نال ٹیک لا کے ستا ہے بندہ، چور پکڑیا کہ نہیں پکڑیا؟ توجہ ہے؟ وہ آدھا ساڑیاں چھپڑیاں ویکھو، اساں آدھا ساڑیاں پکڑنیاں ویکھو۔ جاگ دے رہو۔ امتحان اللہ قلوبہم للتقوی، میں ابو بکر دے دل وچ ویکھیا، عمر دے دل وچ ویکھیا، عثمان دے دل نو ویکھیا، علی دے دل نو ویکھیا، طلحہ دے دل نو ویکھیا، زبیر دے دل نو ویکھیا، سعد بن ابی وقاص دے دل نو ویکھیا، عبد الرحمن بن عوف دے دل نو ویکھیا، میں بلال دے دل وچ ویکھیا، صہیب دے دل وچ ویکھیا، سہیل دے دل وچ ویکھیا، سمیرہ دے دل وچ ویکھیا، سمیہ دے دل وچ ویکھیا، عائشہ دے دل وچ ویکھیا، خدیجہ الکبریٰ دے دل وچ ویکھیا، حسن دے دل وچ ویکھیا، حسین دے دل وچ ویکھیا، ابو سفیان دے دل وچ ویکھیا، او دے بیٹے امیر معاویہ امیر المومنین خال المسلمین حضرت امیر معاویہ دے دل وچ ویکھیا، جڑا تمام صحابہ دا ماموں لگدا ہے رشتے دے اندر۔ اللہ فرماندا ہے جدوں میں انہاں دے دل دے وچ آپ جھانک کے ویکھیا، میں اللہ گواہی پہ دیندا او بے اعتبار من ونجو، او شک کرن والے من ونجو، میں کسے نبی دی ذمہ داری نہیں لائی، کسے فرشتے دی نہیں لائی، کسے اپنے پرائے دی ڈیوٹی نہیں لائی۔ فَأَطَّلَعَ عَلَيْهِمْ رَبُّهُمْ، میں آپ رب نے انہاں دے دل وچ جھانک کے ویکھیا، تے جدوں میں ویکھیا انہاں دے دل وچ کیڑی چیز ہے؟ اللہ دا اوہ چیز ہے جڑی میں لکھی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے؟ بندہ اپنی کتاب کھول کے مطالعہ کرے کہ جڑی کتاب میں لکھی ہے اس وچ کسے دشمن کوئی دخل اندازی نہیں کیتی، او ساری کتاب دا مطالعہ کرن تو بعد آدھا ہے جیڑا حرف میں لکھے اوہ ہی لکھے ہوئے، اس وچ ہور بندے کسے زبر تے زیر دا اضافہ تے کمی۔ اللہ دا امتحان اللہ قلوبہم للتقوی، میں انہاں دے دل وچ کیڑی شے لکھی، ول جداں میں مطالعہ کیتا تے جھانک کے ویکھیا تے امتحان لیا، ول وی اوہ چیز لکھی ہے۔ اللہ فرماندا ہے میں دو چیزاں لکھیاں، الزمہم کلمۃ التقوی، الزمہم کلمۃ التقوی، جویں کوئی بندہ دکان لاوے تے میکھاں ٹھوک کے اپنی دکان دی مشہوری واسطے بورڈ لیندا ہے، اللہ فرماندا ہے میں صحابہ دے دل وچ بورڈ ٹھوکیا تے میں آپ لکھ دیتا تے رحمت دی الفی نال جوڑیا، انج جوڑیا کہ تروڑن والا آپ ترٹ ونجے، او دے ہاتھ ترٹ ونجن، او دا سینہ تروٹ ونجے، او دی کانڈ تروٹ ونجے، او دا منہ کھپ ونجے، او دے منہ تے مکالا بلیا جاوے، مگر محمد دے دل صحابہ دے دل نے جڑی شے میں لکھی او مٹے ہی نہیں، او کدے مس بھی نہ ہوئے، او کدے مدھم بھی نہ ہوئے۔ اللہ کیڑی شے لکھ اللہ دا الزمہم کلمۃ التقوی،
میں صحابہ دے دل چ ایک پاسے لکھیا تقوی تے دوئی کیڑی شے لکھی کاتابا فی قلوبہم الایمان میں ایمان تے تقوی دے دو بورڈ آپ لکھن اللہ فرماندا ایو جن لکھن جو میری لکھی ہوئی چیز نو کائنات دی کوئی طاقت مٹا نہیں سکتی میری لکھی ہوئی قلم نال میں تقدیر لکھی کوئی مٹا نہیں سکتا میں قضا تے قدر دے فیصلے لکھن کوئی مٹا نہیں سکتا میں اس قلم نال قرآن لکھیا دنیا دی کوئی طاقت جیویں قرآن نو نہیں مٹا سکتی ایویں ابو بکر دے ایمان نو بھی کوئی نہیں مٹا سکتا عمر دے شان صحابہ توجہ ہے سبحان اللہ اللہ اکبر عظمت صحابہ دا اتنا مقدس عنوان ہے اس تے بندہ ابتدا کر دے وے تا پھر ایک گل مکدی نہیں ہوندی پورے قرآن پاک چی بندہ پھیرے مارے نا جیڑے پاسو گزرن لگے صحابہ دی عظمت دی آیت کوئی نہ کوئی نظر آ سبحان اللہ سبحان اللہ اور تسا جاگو آتے میں تو انہوں پورے قرآن دی خیری کرا دے وہاں 8 کلاساں دا امتحان ہی تو انہوں سنا دے وہاں سبحان اللہ مگر ان قسمت تو اڈی اپنی پائے ستے ہو اور میں ایویں لگا رہا محنت کرن تے تو اڈی نینداری خراب ہوئے فائدہ تا کوئی نہیں کیا خیال ہے سبحان اللہ چلیے سبحان اللہ اللہ فرماتا ہے اولئک کاتب فی قلوبہم الایمان اے میرا پاک پیغمبر انہاں دے دلاں وچ ایمان لکھیا جڑا اج تک سلامت ہے انہاں دے دل وچ تقوی لکھے جڑا اج تک سلامت ہے تے ول جڑی شے میں لکھاں اونوں کون مٹاوے اس واسطے آدن جنوں رب رکھے انہوں کون چکھے جدو رب لکھن والا آپ ہوئے اللہ فرماتا میں قرآن لکھے قیامت دی صبح ہو ونجے مٹاون والے مٹ ونجن مگر قرآن مٹدا کوئی نہیں ہاں قرآن نو جلاون والے تے جل کے راکھ ہو ونجن قرآن نو ختم کرن والے انہاں دیاں نسلیں مک ونجن مگر قرآن قیامت تک رانا ہے کیوں اللہ فرماندا ہے میں آپ لکھے اللہ جڑی شے تو آپ لکھے والا دے نال کے کردا ہوندا ہے اللہ فرماندا ہے نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ جڑی شے میں آپ لکھدا او دی حفاظت بھی میرے ذمے او دے واسطے میں چوکیدار نہیں کھڑے کیتے پہرے دار میں کو نہیں کھڑے کیتے اللہ فرماندا ہے پہرا بھی میں آپ دیواں نگرانیاں بھی میں آپ کراں حفاظت دا ذمہ بھی میں آپ چاہاں اس وقت اللہ فرماتا ہے سونیا میں تیری جماعت دا امتحان لیا اس امتحان کے رزلٹ آیا کیا آیا رزلٹ آیا نتیجہ آیا اللہ کے نتیجہ آیا اللہ کریم فرماتا ہے نتیجہ تا آیا تقوی انہاں دے دل وچ ڈر بھی میرا انہاں دے دل وچ امیداں بھی میرے نال انہاں دے دل وچ خوف بھی میرا ہووے انہاں دے دل وچ لالچ بھی کوئی نہیں انہاں دے دل وچ طمع بھی کوئی نہیں انہاں دے دل وچ حرص بھی کوئی نہیں اے عبادت کر دین تا میرے ڈر دی وجہ نال سجدہ کر دین تا میرے ڈر دی وجہ نال نمازاں پڑھ دین مگر لوگاں نو وکھاون واسطے نہیں پڑھ دے اے میرے ڈر دی وجہ تو پڑھ دین میرے تقوی دی وجہ تو پڑھ دین اللہ فرماندا اے رزلٹ آیا ول انعام سنو والمینال انعام بھی میں دے رہا اللہ فرماندا لہم مغفرۃ و اجر عظیم انہاں نو میں بخش دیتا ہے اے سارے بخشے گئے اے مہاجر بھی بخشے گئے انصاری بھی بخشے گئے بدر والے بخشے گئے احد والے بخشے گئے احزاب والے بخشے گئے حنین والے بخشے گئے بیعت رضوان والے بخشے گئے صلح حدیبیہ والے
اے اٹھے دیاں اٹھے کلاساں میرا پیغمبر اے مڈل کلاس دا پورا جڑا بورڈ بنے میرا پیغمبر اس بورڈ جتنیاں کلاساں تیریاں تیار ہوئی ہیں انہاں ساریاں دا رزلٹ بھی ہکو انعام بھی ہکو لہم مغفرۃ و اجر عظیم مغفرت بھی انہاں واسطے اجر عظیم بھی اللہ اکبر ہوں ایک کلاس دا ہی میں چھڑا ذکر کرا نا جڑی 8 کلاس ہیں 8 گھنٹے چاہیے 8 گھنٹے وچ ایک کلاس دا تعارف ہوندا ہے مہاجراں دا ذکر چھڑے تے وقت انہاں دی قربانیاں یاد آ ونجے انصاریاں دا ذکر چھڑ ونجے وقت انہاں دی قربانیاں تے محنتاں یاد آ ونجن بدر والیاں دا حال چھڑے تے جنگ بدر یاد آ ونجے احد دا ذکر چھڑ ونجے احد دی کلاس دا تے احد دے اندر کی کچھ ہویا اے 1 گھنٹے چ مکدا ہے تساں 1 گھنٹے چ نہیں تا بن دے تے 8 گھنٹے کے کرسو تساں تا ٹوپیاں سٹ کے گھر لگے ویسو اس خطرے تو میں لمبی تقریر نہیں کردا ہوندا مختصر کر کے تعارف کرا رہے ہیں 8 کلاساں دا اللہ فرماندا ہے 8 دا نتیجہ سن لے لقد رضی اللہ عن المؤمنین اے میرا پیغمبر 8 دا نتیجہ سن لے رضی اللہ عنہم ورضوا عن ذالک لمن خشی ربہ اے تقوی ذالک لمن خشی ربہ رب تو ڈر دن اس وجہ نال میں راضی ہویا انہاں اللہ کیوں راضی ہوئے تیرا رشتہ کیا لگتا ہے تو راضی ہوئے اللہ تیرا ننیال تا کوئی نہیں تیرا ددھیال تا کوئی نہیں تیرے داد پوترے تا کوئی نہیں تیرے ملیرے مسیرے تے نانے تے مامے تے چاچے تے اگلے تے پچھلے نسلی تے وصلی تے اولا تے آلہ تا کوئی نہیں اے اللہ تیرا کنبہ قبیلہ تے خیل تے ال تا کوئی نہیں تیرا حسب تے نسب تا کوئی نہیں تیری بیوی تے بچے اولاد جائیداد تا کوئی نہیں اللہ تیرا انہاں نال کیڑا رشتہ ہے اللہ فرماندا کیوں راضی ہویا آؤ میں تانوں دساں رضی اللہ عنہم ورضوا عنہ اے میرے تے راضی ہوئے تے میں انہاں تے راضی ہو گیا انہاں مینوں دیکھیا بھی کوئی نہیں تے راضی ہو گئے انہاں ملاقات بھی کوئی نہیں کیتی تے راضی ہو گئے میں قرآن نازل کیتا قرآن تے راضی ہو گئے میں محمد جوان نو بھیجا میرے محمد جوان تے راضی ہو گئے میں شریعت نو بھیجا شریعت تے راضی ہو گئے میں نمازاں دا حکم بھیجا نمازی بن گئے میں روزے دی گل کیتی روزے دار بن گئے میں حج دی گل کیتی حاجی بن گئے میں جہاد دی گل کیتی غازی بن گئے میں جہاد دی گل کیتی مجاہد بن گئے اللہ فرماندا ہے اے میرے قانون تے راضی ہیں میری شریعت تے راضی ہیں میرے امر تے راضی ہیں میرے آرڈر تے راضی ہیں سبحان اللہ سبحان اللہ اسا تساں اللہ دے حکم تے راضی ہوئے مثال دیواں ہو دیواں مثال بندہ ایک محلے چ رہندا ہے ہوش سنبھالن تو گھن کے مرن تک مسجد نہیں آیا 5 ٹائم اللہ دا امر آیا حی علی الصلاۃ حی علی الفلاح اے اللہ دا امر آیا ہے کامیابیاں لے پاسے آ ونجو اللہ دا امر آیا ہے نماز والے پاسے آ ونجو اللہ دا امر آیا ہے اللہ دے گھر وچ آؤ دکاناں چھوڑو اپنا گھر چھوڑو اپنا بستر چھوڑو تو کاروبار نہیں چھوڑیا تو بستر بھی نہیں چھوڑیا تو تجارت بھی نہیں چھوڑی تو اپنی نظام زندگی نو نہیں چھوڑیا نظام دنیا دے اندر انہیں مست رہے صبح اذان ہوئی تیرے کنہ تو گزر گئی ظہر دے ٹائم وقت اذان ہوئی ہے کہ متا صبح دا بھولیا زور لے آ کے سجدہ چا کرے تے اللہ دروازے توبہ دے کھول کے او دے رحمت دے بدل گجا کے وسا دے وے مگر زور دیاں زانا دے ونالے دے کے لگے گئن مگر تیرے کنہ تے جو نہیں رہی اثر دیاں زان ہوئیے متا ہون جوان نو ہوش آوے مغرب دیاں زانا ہویاں تینو ہوش نہیں آیا عشاء دیاں زانا ہویاں تینو ہوش نہیں آیا انہیں ازانا ہون دیاں رہیاں آن دیاں رہیاں وین دیاں رہیاں گزر دیاں رہیاں
مؤذن جوانی وچ اذان شروع کیتی بڑھاپے تے پہنچ گیا اتنی آساناں تیرے کناں تو گزریاں اتنی دے آرڈر تیرے کناں تو گزرے دکان تے بیٹھا رہے آرڈر آندا رہے مگر تو نہیں سنیا اسے دکان تے بیٹھے ڈی سی دا آرڈر آویا شٹل بند کر ورنہ 50,000 جرمانہ ہی اسے ویلے کیوں بند کیتا ہی تیرا بڑا کاروبار یاد ہے ڈی سی دا آرڈر ہے 50,000 جرمانہ ہے اللہ آرڈر دیتا ہے بند کر میرے گھر را ورنہ جہنم وچ سٹ دے سہی ایسا کہ اللہ جہنم قبول ہے اے جڑا گاہک مڑ گیا اے قبول کوئی نہیں 4 پیسے جڑے پیچھے مڑ ونجن اے گل نہیں ہو سکتی میں اذاناں سن کے شٹل بند نہیں کرنا میں پلازہ تے دکان بند نہیں کرنی اے اذاناں سندا رہا آرڈر آندے رہے ویندے رہے چلدیاں گزردیاں جوانیاں گزر گئیاں بڑھاپے گزر گئے ایک دن آ گیا ہے بندے تے موت آ گئی ہے آخر بندہ مرن واسطے جو آیا ہے آدھن دانیاں دا منہ چکی والے پاسے ہوندا ہے ہر بندے دا منہ موت والے پاسے وے کوئی صدر تامی موت والے پاسے آندا پیا کوئی وزیر رخ تیرا میرا موت والے پاسے کوئی صدر امیر رخ موت والے پاسے کسے دا جوانی والے پاسے پس گیا دانا کسے دا بڑھاپے وچ دانا پس گیا کسے دا بچپن وچ پس گیا کسے دا لڑکپن وچ پس گیا کسے دا صحت وچ پس گیا کسے دا بیماری وچ پس گیا کوئی روڈاں تے پس گیا کوئی ہسپتالاں وچ پس گیا کوئی دکاناں تے پس گیا کوئی بازاراں وچ پس گیا کوئی کنجر خانے وچ پس گیا کوئی میخانے وچ پس گیا کوئی شراب خانے دے اندر مر گیا کوئی کیڑی جگہ تے مر گیا آخر بندہ آیا جو مرن واسطے موت آونی ہے چکی والے پاسے ہر بندے دا رخ ہونا ہے موت والے پاسے ہر بندے دا رخ ہویا پہ آخر چلدیاں بندہ مر گیا اور اس سے بندے دی پرچی آ گئی ہے مسیتی وچ اے گل غور نال سن سو مسلمانوں توجہ نال گل سن سو اے زندگی دیاں گلاں ہوندیاں ہو ونجن سنیاں ونجن پلے بدھیاں ونجن تے کم آ ویندیاں جے سر دے اتوں گزر ونجن تا فائدہ کوئی نہیں ہوندا بھاویں جتنی قیمتی گل پئی ہوویں اوتے پرچی آ گئی ہے مسجد دے اندر اعلان کرنا ہے فلانا دکاندار مر گیا 4 بجے دا جنازہ ہے سارے مسلمان شریک ہو کے ثواب دارین حاصل کرو مریا کون ہے ونجنا کیسے ثواب کس دیونا ہے قانون کس بنائے اعلان کرن والے کر دیتا ہے بندہ مر گیا ہے مسجد آیا تے بھاویں نہیں آیا مر گیا ہے نماز پڑھیے تے بھاویں نہیں پڑھی مر گیا ہے چونکہ موت اپنے ٹائم تے آونے کتنی بڑی بغاوت ہے اس بے نمازی دا اعلان ہی نہیں کرنا چاہیے اے کون مر گیا ہے باغی مر گیا ہے نمازی بن کے مر اللہ دے قانون دا باغی بن کے نہ مر اللہ دا ڈر ختم ہو گیا ہے اللہ دا ڈر رویا تے اللہ دا آرڈر سن کے مسیتاں بھریاں ونجے نا علامہ شبیر احمد عثمانی رحمت اللہ علیہ اپنی تفسیر عثمانی دے اندر لکھ دین اللہ جے آسمانہ تو ایک لتر لٹکا دے ویا لمبے زنجیر نال کھلا لٹکے ہویا 11 فٹ دا اتے لکھے ہوئے چن کتھے رات گزاری ہے وال جڑے ویلے اذان ہویا تے جڑا حاجی نماز واسطے دکان بند نہیں کریندا سیدھا بتھاڑ تے لگیا کے بیٹھا کریندا حرام خورا اللہ دا آرڈر آ گیا جے کے بیٹھا سوچیندا اجے تو تولنے چ لگا ہوئے اجے پیسے بٹورنے چ لگا ہوئے ادو اللہ دا آرڈر آ گیا حی علی الصلاۃ حی علی الفلاح او فرماندے جے اللہ لتر لٹکاویا قادر لٹکا سکدا
جے لتر لٹکے ہویا تے تیرے میرے سر تے وال ہی نظر نہ آوے اتنے لگے نا تے 5 ٹائم لگے نا تے روزانہ لگے نا روزے آوے تا وار ہی نہ آوے روزیاں وچ وار ہی نہ آوے بادشاہ پل تے کھڑے کر دیتے نا بندے اس آکھے جیڑا اتھوں گزرے 4 لیتر او دے سیرے چ مارو تے تاں پل تو گزر سی دریا دا پل ہے ہن اتھوں کون ہی میں گزرے جیڑا آوے سر نیواں کرے اس آکھے مار گزرن دے توجہ 4 لیتر کھاوے تے پل کراس کر ونجے حتیٰ کہ ایک موقع ایو جیاں آیا کہ رش لگ گیا کہ لگ گیا رش لگا پیا او بندے درخواست لے کے بادشاہ کو لگے گئے انہاں کہ ہن ساڈا وقت ضائع ہوندا ہے لتر مارن والے ودھا چھوڑ لتر مارن والے ودھا چھوڑ تاکہ ساڈا ٹائم ہو جویں ٹول پلا دے تے رش پے ویندا ہے تے بندہ دے کسے طرح پرچی دے کے تے نکل ونجا تے جان چھڑاواں اتھے بندہ دے یار اے جڑے بوتھ ہی نہ بنائن اے جڑے 4 بنائن 8 بنے پے ہوویں نا تے ٹائم تے ضائع نہ ہووے ہاں اے قوم 4 لیتراں تے خوش نہیں ہوندی اے آدی 4 دی جگہ تے 8 لگ ونجن مگر ساڈا وقت خرچ نہ ہووے اے آکھے نا اللہ سیاں جڑا لتر لٹکایا ہی نہ جڑا ایک لٹکائے دی جگہ تے 5 لٹکا کاروبار نہیں چھوڑے دے اساں بسترا نہیں چھوڑیں دے کام نہیں چھوڑیں دے 5 لیتر ہور کھا گئے انسان جاگ دے پے ہو چلو میں تو انہاں دی گل کر رہا جنہاں نو اللہ کامیابی دیاں ٹکٹاں تے سنداں انہاں دی مرن تو پہلے دے دی تیرا میرا نتیجہ مرن تو بعد نکلنا ہے مگر صحابہ کرام دا نتیجہ زندگی وچ نکلیا تے اللہ فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک لمن خشی ربا پیغمبر میں ایویں راضی نہیں ہویا کوئی رشوت نہ کوئی نہیں دیتی انہاں مینوں دھمکی تا کوئی نہیں دیتی انہاں دا میرے نال ہو رشتہ تا کوئی نہیں میں کیوں راضی ہو گیا اس واسطے کہ انہاں دے دل وچ جیڑا تقوی میں لکھیا وہ تقوی ہی موجود ہے اس تقوی دی وجہ تو میں راضی ہو گیا انہاں دے ایمان دی وجہ تو میں راضی ہو گیا میں انہاں تے ناراض نہیں ہونا میں انہاں تے ناراض نہیں ہونا تا نبی کریم نے فرمایا من احبہم فبحبی احبہم ومن ابغضہم فببغضی ابغضہم جیڑا انہاں نال محبت کرے او میرے نال کرے جیڑا انہاں نال دشمن ہوے او میرا دشمن ہوے انہاں دا سجن میرا سجن انہاں دا دشمن میرا سجن جے صحابہ نو نہیں منیا اس محمد نو بھی نہیں منیا اس نے آل نو بھی نہیں منیا اس نے اصحاب نو بھی نہیں منیا اس نے ازواج نو نہیں منیا ایک امیر معاویہ دا انکار کر دے جس تے لفظ صحابی بولیا جاوے اللہ فرماندا ہے صحابی جس تے بولیا گیا میں راضی ہو گیا صحابی جس تے بولیا گیا او دا ایمان بھی میں لکھیا ہے صحابی دا لفظ جس تے بولیا گیا او دے دل تقوی بھی میں لکھیا چاہے ابو سفیان ہوے چاہے چھوٹا ہوے چاہے مہاجر ہوے چاہے انصاری ہوے چاہے بدر والا ہوے چاہے احد والا ہوے چاہے حنین والا ہوے چاہے اصحاب والا ہوے بیت رضوان والا ہوے صلح حدیبیہ والا ہوے جیڑی کلاس وچ وی ہوے جیڑے مقام تو آیا ہوے جیڑے گھر وچوں آیا ہوے جیڑی قوم وچوں آیا ہوے جیڑے قبیلے وچوں آیا ہوے اللہ فرماتا ہے ذاتاں دی گل کوئی نہیں قوماں دی گل کوئی نہیں برادری دی گل کوئی نہیں کلمۃ التقوی انہاں دے دل وچ جڑا تقوی ہے اس تقوی دی بنیاد تے اے درجے تے انعام میں تاں دتے میرا پیغمبر اکھاں کھول ڈھائے پوسے اے ہتھاں دی ٹیک نہ لاؤ نا تھا سدھے ہو کے بہو ہاں ہوں ٹھیک ہو گئے توجہ میرے سامنے تو میرا دل نہ ساڑیا کرو نا وہ کت تو پار ون کے اکھاں بند کے دیا کرو اللہ اکبر جاگ دے پہ تو تھا گل کرا اوہو اجے تو میں ابتدائی کی تھی سبحان اللہ امتحن اللہ قلوبہم للتقوی اللہ اکبر کبیرہ اللہ دے پاک پیغمبر دے ساتھی
جتنیاں کلاساں تیار ہوئیاں ساریاں دا رزلٹ آیا، سارے پاس ہو گئے، میرٹ تے پاس ہو گئے، سارے نو انعام ملیا، سارے واسطے اللہ نے انعام دا کٹھا اعلان کیتا۔ اللہ کریم فرماندے نے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ ہن اے تیرے ساتھی اس مقام تے پہنچن، اس مقام تے پہنچن جڑے مقام تے پچھلے نہیں پہنچ سکدے، آون والے نہیں پہنچ سکدے۔ نبی کریم نے فرمایا میرا صحابی ایک جو دی مٹھ گھروں بھر کے آوے، محمد دی تلی تے رکھے، اللہ دے نام تے خرچ کر کے پچھا مڑ ونجے۔ اللہ اکبر، قربان جاواں صحابی دے شان تو، قربان جاواں صحابہ دی عظمت تے تقدس تو۔ الحمدللہ اسمبلی چ بل پاس ہو گیا کہ جڑا صحابہ کرام دی توہین کرسی اس لعنتی دی معافی کوئی نہیں، اس تے معافی، اس تے کمپرومائز کوئی نہیں۔ اللہ کرے جڑا قانون بنے او دے مطابق سزا بھی مل جاوے تا انشاءاللہ اس روئے زمین تے صحابہ کرام دی تقدس تے عزت تے عظمت دے اتے کوئی بندہ اشارہ کرن والا ہی تو نظر کوئی نہ آسی۔ جس ٹیڑی اکھ نال دیکھے اس کانے دی اکھ کٹ دیتی جانی ہے، گندی زبان استعمال کیتی زبان کٹ دیتی جانی ہے، وہ اس قابل ہے۔ جاگ دے پہو سبحان اللہ۔ اللہ کریم اللہ دے پاک رسول فرماندے ایک مٹھ جو دی بھر کے اللہ دے نام تے میں محمد دی تلی تے رکھ دیندا ہے کہ اللہ واسطے میں خرچ کر کے جا رہا۔ اللہ دے رسول فرماندے نے پچھلے بندے آویں میرے منن والے میرے امتی، احد پہاڑ جڑا 6 کلومیٹر دے فاصلے تک چلدا رہندا ہے، 6 کلومیٹر جدی لمبائی بڑھدی ہے، فٹاں دے حساب نال جدی اونچائی بڑھدی ہے سینکڑیاں دے حساب نال، او سارا پہاڑ ایک پاسے بندہ چا رکھے میرا منن والا میرا امتی صحابہ تو بعد ولعود پہاڑ دے برابر ترازو وچ سونا گھروں لے آوے، سونا تے پہاڑ احد برابر وزن کر کے وٹے سٹ چھوڑے تے سونا آ کے اللہ دے نام تے خرچ کر دے وے۔ محمد کریم فرماندے بلال جیڑی جو دی مٹھ خرچ کیتی اس جو دی خرچ کیتی ہوئی مٹھ دے مقابلے وچ احد پہاڑ دے برابر سونا خرچ کرن والا میرا امتی اس اجر نو پہنچ نہیں سکدا، اتھے پہنچ نہیں سکدا۔ او دا سب تو وڈا شرف صحابی دا کہ اس محمد پاک دی پیشانی ویکھی، میرے نبی دا چہرہ ویکھیا، چہرہ ویکھے جڑا بندہ کلمہ پڑھن والا او دے پلے گناہ رہن دیندا ہی نہیں۔ اللہ او دی غلطی ہو بھی ونجے تے اللہ فرشتہ نو لکھن دیندا ہی نہیں۔ اس واسطے اللہ دے پاک پیغمبر دے ساتھی تے یار کس مقام تے پہنچن، ایک دور آئے اللہ اکبر ان دین محمد، اللہ اکبر ان دین محمد کتابہ اقوی و اقوی مکیلا لا تذکر الکتب السوال فعندہ طلع الصباح فاطفئ الکندیلا۔ ایک مقام آیا ہے کہ دین جڑا تیرے میرے تک پہنچا ہے، ایک دین دی نسبت ایک دور اللہ فرماتا ہے میرے نال جس بندے نے دین لینا ہے اللہ کو دین ملنا ہے، زمین والیاں کو نہیں ملنا، مولویاں کو نہیں ملنا، کسی دیاں لکھی ہوئی کتاباں وچوں نہیں ملنا، دین جڑا ملنا ہے ڈائریکٹ اللہ کو ملنا ہے۔ ان الدین عند اللہ، جڑا دین بھی
اے اللہ دے نزدیک بس وہ دین کو مل سکتا ہے، اس تو علاوہ جے کوئی دین مذہب بناوے تو دین کوئی نہیں بندا۔ ول دور چلتا رہا تے بدلدا رہا، آ گیا وارا تے نمبر محمد رسول اللہ دا، آ گیا وارا والضحیٰ تے چہرے والے دا، آ گیا وارا واللیل دیاں زلفاں والے دا، آ گیا وارا علم نشرہ دے سینے والے دا، آ گیا وارا یاسین دے دنداں والے دا، یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے؟ وہ جلدی تک گھر کوئی نہیں وجنا تو سبحان اللہ۔ بولو کسی نو جلدی ہے؟ دکان والے ہو سی کوئی نہیں، پچھو گاہ کھڑے ن، کوئی نہیں۔ وہ فون کر دے پین، مس کال ہی دے پین کہ نماز چھوڑ دے پہلے مینو سودا دے، ول جدو مس کال گاہک دی آ ونجے تے دکاندار دی اپنی نماز تک گئی نہ ایک باری، او دا خیال اس پاسے ٹر گیا۔ اس پاسے اگر خیال نہ ہوئے تو میں گل کراں، سبحان اللہ۔ چونکہ اے دین ہے، دین والے پاسے خیال ہوئے سارا اسے پاسے، جڑے پاسے دین ہوئے، ایک پاسے دنیا ایک پاسے نبی علیہ السلام نے فرمایا من احبا بے دنیا ازرہ بے آخرت ہی، جس دنیا نال محبت کی تھی اس آخرت کا نقصان کر چھوڑیا، تے جس بندے من احبا آخرت ہی، جس آخرت نال پیار کیتا یعنی دین نال، ازرہ بے دنیا، اس اپنی دنیا دا گھاٹا کیتا ہے، اپنے دین تے آخرت دا فائدہ کر لیا۔ ہن ایک پاسے دنیا ایک پاسے دین، کیڑی شے پسند کرسو؟ دین۔ جڑے دین پسند کر دیو میں تانوں وقت دساں، منیسو جمعے والے دن جتنی مصروفیات ہوئے 12 تو گھن کے 3 تک بورڈ لا جو چھٹی ہے، 12 بجے تو لے کے 3 بجے تک میرا دنیا دا لین دین کسے نال، کاروبار کسے نال، چال چلن کسے نال، ہر چیز ٹھپ، ساری توجہ۔ صحابہ کرام جمعے دی تیاری جمعرات تو کر دے ہن، تیری 12 بجے ہی پوری کدے نہیں ہوئی۔ جمعے والے دن 12 وج گئے، دن دے 12 وجن تیرے کوئی نہیں وجے، تو اجے بھی سوچ رہے ہیں کہ کس ٹائم جاواں۔ ہاں اجے 4 گاہک ہور رہندن، انہاں نو بھگتا لواں، کیوں؟ میں ون کے پڑھنے آخری 2 رکعت نسدیاں بھجدیاں دوڑدیاں، 2 وچوں ایک تاں مل ہی ویسی، چلو کوئی ٹکرا ہی مارنیاں مار کے مڑا آسا، کیڑا ون کے اتنے کشمیر فتح کرنا ہے۔ جمعے والے دن تے عام نمازاں وچ فرق ہے، جیڑا بندہ جمعے والے دن اہتمام نال جمعہ پڑھ کے ونجے او سمجھے میں جمعے دیاں ساریاں فضیلتاں حاصل کر لئی ہے۔ جیڑا جمعے والے دن ہی بھرجل وچ نظر آوے تے 100 تے 20 دے چکر وچ آوے، توجہ ہے؟ ول سمجھو اس اپنے گلوں لایا جمعہ نہیں پڑھیا، جس جمعہ پڑھنا ہے انہوں سوکھا طریقہ دستا پہ، آسان طریقہ، جو کچھ بھی کر رہے ہیں 12 بجے سوئی تے سوئی چڑھے تیری ہر شے ٹھپ ہو گئی، اس تو بعد تیرا جتنا ٹائم گزرے کیڑی تیاری وچ، جمعے دی تیاری وچ غسل کیتا ہی، کپڑے چینج کیتے نہیں، وضو کیتی، خوشبو لائی آئی، تیار ہویا، داڑھی نو تازہ منے آئی، جمعے تے ورنہ ہے نا، ایویں متا مسیت والے کڈ نہ دے کہ آج تو بلیڈ کیوں نہیں ماریا، آج اے تھڈے کیوں نکلے کھڑے ہیں۔ توجہ ہے؟ جاگ دے پیو کہ ستے پیو؟ اے داڑھی نو بلیڈ مارنا جمعے دی تیاری وچ داخل نہیں، متا تو سمجھے جو پہلے ایدم ستیہ ناس کرا تے تاون کے نماز پڑھا، یہ انج کر کے آئیوں تا ول سمجھ اللہ نال مقابلہ کر کے آیا ہے۔ اللہ جیڑی شے نو تو پسند نہیں کردا
تیرا نبی پسند نہیں کرتا میں سینہ تان کے آیا کھلائی جو کرنا ہی کر لے رب کعبہ دی قسم قیامت والے دن تو اے چہرہ لے کے ویسے اس دہاڑے دا انجام سوچ لے تو جے انہیں داڑھی مندیاں بندہ مر گیا اس حالت موت آ گئی قبر دفن ہو گیا ول جدو بندہ اٹھ سی جیڑی حالت مرے اس سے حالت اٹھایا ونجنا ہے شراب پیندیا مر گیا نشہ کردہ مر گیا چوری دی حالت مر گیا ڈاکہ مار دیا قتل ہو گیا گولی لگ گئی ہاں داڑھی منیندہ بیٹھائی اسے ٹائم صاف کر کے آیا ہے تھوڑی دیر بعد ازل تو فیصلہ ہو گئے اسرائیل نے جان قبض کر لئیے ہون داڑھی آمن واسطے تا تورا ٹائم چاہی دے تے جدو ٹائم موت دا برابر ہوئے اتھے وقفہ کوئی نہیں بندہ آکھے تھوڑی دیر ٹھہر ونجو داڑھی تا پوری ہو ونجے اس تو بعد میری روح کٹ گنو اللہ دے سلیمان پیغمبر دی مسیت پوری نہیں ہوئی تے اگلے روح کٹ گئی دی تے تو داڑھی دی انتظار وچ بیٹھا داڑھی پوری ہو سی تے موت آسی اس واسطے ہر ٹائم تیاری رکھ کسے ٹائم ہی موت دا فرشتہ آ سکتا ہے ول شکل تا ایو جئی ہوے جڑی اللہ ویکھے تا اللہ کے واہ واہ شکل تا میرے محمد دی بنا کے چلو یار کوئی کم و بیشی ہو بھی گئی ہے تے میں اللہ رحیم تینوں معاف کر دیواں جے تو بڑا بڑا عمل کر کے جاویں تیری شکل ہی محمد کریم دے خلاف ہوے باغیہ والی شکل ہوے تے اللہ فرماوے جے شکل تینوں محمد دی پسند نہیں مینوں تیری پسند نہیں اتھے کیڑے بابو نو بلا کے سفارش کرا سے اتھے کس نو بلا کے رب نو راضی کر سے کوئی ہے طریقہ اچھا چلو اس گل نو چھوڑو ہن جمعے دی تیاری واسطے کتنے گھنٹے چاہیے دن 3 گھنٹے دے اندر اگلی گل دساں جتنی کوشش کر سے جیڑا عمل کر سے نیکی تے ثواب لکھیا جا سے توجہ ہے جاگ دے پیو سبحان اللہ اے جڑے ہون مسیح تے وڑدے پن اے کیڑا جمعہ پڑھنے ہیں پہلے اے تو سوچو نا اے جمعے دا کیڑا تعلق ہے اس آون نال اتنی دوڑ بندہ لے کے آوے تے اتنی بھاج دروڑ کے آوے پسینوں پسینی ہو کے آوے اے سوا ٹکر مارن دے ہور کوئی نہیں محمد کریم جدو مسجد وچ آوے نا تا مسجد اینڈ تک بھری ہو دی ہے خطیب محمد بعد چاوے ہاتھ نمازیاں نال مسجد پہلے اے آدھے نماز ہووے تے اتھا ونجا اے جان ساڑی چھوڑے تے اتھا مسیح تے ونجا بھائی شریعت دین دے معاملات قانون نال ہیں اے تیری مرضی نال دین نہیں بنیا اللہ دی مرضی نال بنیا ہے اچھا تو سا میرے خیال ہے ناراض تھی گئے ہو کیونکہ تواڈی عادت ہے سچی سن کے ناراض ہو ونجنا چونکہ میں ٹیکس لے رہ کے پورا نچوڑ کٹ گیا ہے ہاں خلاصہ کٹ کے ارک کٹ کے تواڈے سامنے رکھ کے بیٹھا ہویا تساں ہر شے سن سکدے ہو سچی نہیں سن سکدے جس دیاڑے سچی سناندے ونجو اس دیاڑے مسیح تے بندہ نظر اس دیاڑے وہ پیچھے ایک میں جمعے تے نماز دا مسئلہ کیتا بندہ باہر ون کے آدھا اج استاد تا میری ستھن لا چھوڑی ہے میرے پلے تا چھوڑے ہی کچھ نہیں میں چونکہ نماز صبح دی کوئی نہیں پڑھتا میں چونکہ صبح دی نماز نہیں پڑھتا تے استاد سارا رگڑا ہی انہاں تے لائی بیٹھا ہی ہن سچی میں کس نو آکھاں مودی نو بولو ہو صدر بش نو ون کے امریکہ چ آکھاں وہ ڈرم نال گل کراں نماز دی تواڈے نال کراں وہ مسلماناں تے جیڑیاں چیزاں فرض ہیں انہاں نو دسنیاں جیڑیاں کمیاں مسلماناں وچ او پوریاں کرنیاں کافر نو دعوت دیویندی ہے اسلام تے ایمان دی مسلمان نو دعوت دیویندی ہے عمل دی اصلاح دی کہ جیڑا ایمان اسلام قبول کیتا اس تے پہرا دے پہرا دیتا ابو بکر صدیق نے پہرا دیتا عمر نے ایک ٹائم اللہ کریم فرماندے دین میرا ہے دین بڑا اچا ہے تے اچھی ذات کو لو ملنا ہے
اللہ اکبر ان دین محمد کتابہ اقوا و اقوا مکیلا۔ ایک ٹائم آیا اللہ فرماندا ہے ہن جے کسے دین لینا ہے ڈائریکٹ چلے آ جاوے میرے محمد پاک کو، اللہ دے پیغمبراں دے کلنیا ایھا الناس ان کنتم فی شک من دینی، اللہ دے پیغمبراں دے او لوگو اگر تانوں شک ہے میرے دین دے اندر، اگر تانوں شک ہے میرے عقیدے دے اندر، اگر شک ہے میرے نظریے دے اندر، ان کنتم فی شک من دینی، میرے دین وچ ایک ٹائم آیا اللہ دا دین میرا ہے، ایک ٹائم آیا اللہ دا ہن دین میرے محمد دے کول آ گیا ہے۔ جس نو لوڑ ہوے کسے عرب وچ لینا ہے، عجم وچ لینا ہے، روم تو آوے دین محمد تو ملنا ہے، شام تو آوے دین محمد تو ملنا ہے، عراق تو آوے دین محمد تو ملنا ہے، کوئی بندہ ایران وچ آوے دین محمد تو ملنا ہے، کوئی پاکستان وچ آوے دین محمد کریم دی جھولی وچوں ملنا ہے۔ ول ایک ٹائم آیا اللہ دے پیغمبر مکے والیاں نو آکھیا فل قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون، میں عبادت نہیں کردا انہاں دی جنہاں دی تساں عبادت کر رہے ہو، تساں غیر اللہ دی عبادت کردے ہو، میں اللہ دی عبادت کردا، جڑا دین اللہ نے میں محمد نو دیتا ہے اس دین وچ عبادت اللہ دی چلدی ہے، کسے نبی واسطے کوئی نہیں، کسے ولی واسطے کوئی نہیں، کسے پیر واسطے کوئی نہیں، صدر وزیر واسطے کوئی نہیں، چھوٹے وڈے واسطے کوئی نہیں، اپنے بیگانے واسطے کوئی نہیں، نوری ناری واسطے کوئی نہیں، زندہ مردہ واسطے کوئی نہیں، اول آخر واسطے کوئی نہیں، نوری خاکی واسطے کوئی نہیں، اکمل اجمل واسطے کوئی نہیں، ہو عبادت کس واسطے فلا عبد الذین تعبدون من دون اللہ ولکن عبد اللہ الذی یتوفاکم وامرت ان اکون من المؤمنین وان اقم وجہک للدین حنیفا۔ دین جڑا اللہ نے مینوں دتا ہے اس دین وچ قبر دی عبادت کوئی نہیں، حجر دی بھی کوئی نہیں، شجر دی بھی کوئی نہیں، جیندے واسطے کوئی نہیں، موئے واسطے کوئی نہیں، وہ عبادت ساری دی ساری ان صلاتی للہ نسکی للہ محیایا للہ مماتی للہ، مرنا بھی اللہ واسطے، جیونا بھی اللہ واسطے، نمازاں بھی اللہ واسطے، قربانیاں تے بکرے تے چھترے تے نظر تے نیاز چڑھاوے سارے اللہ واسطے ہون۔ اے دین جڑا اللہ محمد نو دیتا ہے، اس وقت نبی کریم مکے والیاں نو تے لکم دینکم، سبحان اللہ سبحان اللہ، لکم دینکم ولی دین، تہاڈا دین تہاڈے واسطے، میرا دین سبحان اللہ، تہاڈا دین قبراں والا، مردیاں دی پوجا کرن والا، مردیاں دی سور پکار کرن والا، میرا دین زندہ نو پکارنا، فدعوا اللہ مخلصین لہ الدین هو الحی لا الہ الا ہو۔ میرا دین آتا عبادت اودی کرو جڑا کدے مردہ نہیں، عبادت اودی کرو جڑا کدے تھکدا نہیں، عبادت اودی کرو جڑا کدے سہندا نہیں۔ پیر تھک ونجن، مولوی تھک ونجن، تویز لکھن والے دے ہاتھ ترٹ ونجن تے تھک ونجن، تو اس تے امیداں لئی بیٹھے جے دے ہاتھ بھی تھکے پین، جے دا وجود ہی تھکا پہ ہے، جیڑا خود ستا پہ ہے، تیری قسمت نو کیویں جگاوے؟ تیری قسمت تاں جاگنی ہے کہ او جگاوے جیڑا کدے ستا ہی کوئی نہیں۔ سبحان اللہ، نعرہ تکبیر، اللہ اکبر، سبحان اللہ، اللہ اکبر کبیرہ،
سوئی تو سوئی چاڑ نہیں گئی، اس واسطے زندگی باقی ملاقات باقی.